الیکشن دے دن قریب آ گئے نیں تے بڑی کوڑی گل کرن لگا۔ گل ایہہ وے کہ اپنے ووٹ دی طاقت نوں بندہ اودوں صحیح طرح استعمال کر سکدا اے جدوں اوہنے کسے دے ڈیریوں جا کے ٹکر نہ کھادا ہووے گا، چاہ نہ پیتی ہووے گی، اوہدی جیب چوں اپنی گڈی دے وچ پٹرول نہ پوایا ہووے گا۔ فیر اوہ صحیح طریقے دے نال سلیکشن کھل کے کرے گا کہ کیہڑا بندہ حقیقی لفظاں دے وچ ساڈے ووٹ دا حقدار اے۔ ویکھو، ووٹ تہاڈی پاور اے، ووٹ تہاڈی اصل طاقت اے، تے اپنی طاقت نوں فضول جگہ تے ضائع نہیں کریدا۔ السلام علیکم، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ پنجاب دے وچ بلدیاتی الیکشن دا سلسلہ مرحلہ وار شروع ہون لگا اے۔ میں اپنی معصوم تے بھولی بھالی عوام اگے ہتھ جوڑ کے اپیل کرنا چاہنا کہ یار، تساں امب خریدنے ہون، خربوزہ لینا ہووے تے کنی کنی دیر تک سنگھدے رہندے او؟ ساری ساری ریڑھی سنگھ چھڈدے او کہ کوئی پھکا نہ نکل آئے، کوئی بھیڑا نہ لے جائیے، تاکہ ساڈی حق حلال دی کمائی ضائع نہ ہو جاوے۔ تے جدوں تساں اپنا کوئی نمائندہ منتخب کرنا ہوندا اے، سلیکٹ کرنا ہوندا اے، تے اوہنوں ووٹ دین لگے اکھاں کیوں بند کر لیندے او؟ اکھاں کھول کے تے بڑے دھیان دے نال اوس بندے نوں جیہنوں ووٹ دین لگے، اوہدا ماضی سامنے رکھ کے سٹیمپ لایو کہ یار، جیہنوں اسی منتخب کرن لگے آں، تاں ماضی کنج دا اے۔ الیکشن آؤن گے، گزر جان گے، لیکن الیکشن دے دناں دے وچ اک دوجے نال لڑائی جھگڑا نہیں کرنا، گالم گلوچ نہیں کرنی، شاہ نالوں زیادہ شاہ دا وفادار نہیں بننا۔ آہ جنہاں واسطے تسی لڑائیاں جھگڑے نمائندیاں واسطے آپس دے وچ کردے او نا، ایہہ کئیاں موقعیاں دے اتے اوہی آپس دے وچ اک دوجے نال جپھیاں پاندے ہوندے نیں، ملدے ہوندے نیں۔ تے جنہاں واسطے تسی مردے ہوندے او، اوہناں نوں تے کوئی اس چیز دا فرق نہیں پیندا۔ اوہ آہندے نیں کہ ایہہ ساڈے اگوں نا کیڑے مکوڑے نیں، ایہناں ساڈا ٹکر کھادا، ساڈے ڈیرے تے آ کے بہندے نیں، چاہ پیندے نیں، روٹی کھوانے آں ایہناں نوں اسی، ایہناں نوں چاہ پیانے آں، ایہناں دیاں گڈیاں دے وچ تیل پوانے آں، ساڈے واسطے لڑنا نہیں نیں، ساڈے نعرے مارنے نہیں نیں۔ سیاست نوں میں غلط نہیں آہندا، گناہ نہیں آہندا، کیونکہ سیاست اک عبادت اے، اگر طریقے نال کیتی جاوے تے۔ مثال دے طور تے نماز، روزہ، حج، زکوٰۃ وغیرہ وغیرہ کئی عبادتاں نیں۔ جیویں کہ تسی نماز پڑھن کھلووو، عبادت کرن کھلووو، تے نماز پڑھدیاں تسی شرارتاں شروع کر دیو یا پٹھی سدھی کرو، تے اوہ عبادت دا ثواب ملن دی بجائے الٹا تہانوں گناہ ملے گا۔ سو اسے طرح اگر سیاست نوں طریقے نال کیتا جاوے، عبادت سمجھ کے کیتا جاوے، تے ایہہ تے ثواب اے۔ نالے میں واضح کر چھڈاں، میں الیکشن تے نہیں کھلوتا، نہ میں ووٹ منگن واسطے تہاڈے نال گفتگو کر رہیا۔ میرا تے ذہن اے کہ الیکشن لڑی دا نہیں، الیکشن لڑائی دا۔ ہاں، جیہدا وی ساتھ دئیے، اوہدا بالکل واضح طور تے ساتھ دئی دا کہ میں ایس دھڑے دے نال ہاں۔ اگے وی میں اک دو واری گل کیتی اے کہ جیہدے نال وی تسی کھلوتے ہو نا، اوہدے نال واضح ہو کے کھلووو تاکہ دوجیاں نوں وی پتہ لگے کہ ایہہ بندہ کیہدے نال اے۔ جے ایدھر کھلونا اے تے ایدھر واضح ہو کے کھلووو، جے ایدھر کھلونا اے تے واضح ہو کے کھلووو۔ ایہہ جیہڑا کچر مچر ہوندا اے نا تے وچلا راہ ہوندا اے، ایہہ منافقاں دی نشانی ہوندی اے۔ حقیقت میں گل دساں تے ایہہ بندے جیہڑا وچلا راہ لبھدے نیں نا کہ اسی تیرے نال وی آں تے اوہدے نال وی آں، فیر پتہ جے پاسے رکھنے پیندے نیں، اوہ بندہ منافق ہوندا اے تے اوہ بندہ کسے دا وی نہیں ہوندا۔ ایہو جیہاں بندیاں نالوں تسی بالکل کلے رہ جاوو تے اوہ چنگا اے، لیکن منافق بندے نوں اپنے نال نہ بٹھایو جے، بے عزت ہووو دے، گھاٹا کھاؤ دے، کسر کھاؤ دے تے فیل ہو جاوو۔